ابراہیم علیہ السلام جیرے ویلے اوٹھر ہو گئے، جیرے ویلے اگو پہاڑی آ گئی ہے جتھوں کنے پوتر نہیں نظر دا، بیوی نہیں نظر دی۔ ہن ابراہیم علیہ السلام نے جیڑے پاسے کعبہ اڑائی منہ کر کھڑن، ہاتھ چا اٹھائے نے اور اللہ کنے دعا منگی نے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ پاکا ربنا او ساڈا پالن ہارا، او ساڈے نفع نقصان دا مالکا، میں اپنی بعض اولاد کو ہی غیر جرائے آباد وادی دے اندر ٹکائی وینا اتے کتا اند بیتک المحرم، تیرے عزت والے گھر دے کول۔ یہ ذکر کر کے اگو ابراہیم علیہ السلام دا دعائیں کھڑیں بہت ساریاں، لیکن میں صرف ایک دعا سنے نا، ہور پاسے چلنے ساڑا کم لمبا ہے۔ سب کنے پہلے دعا کھڑے منگ دن، ربنا لیقیم الصلاۃ، اللہ سیاں تیرے گھر دے کول کیوں پیا ٹکینا، تاکہ نماز دے پابند بن ونجن۔ توجہ ہی کرو، توجہ ہی کرو۔ ابراہیم علیہ السلام جہاں کم از کم 4-5 دعائیں تھیں موجودن قرآن دے اندر، سب کنے پہلی دعا یا پہ کریں دن، رب کو عرض پہ کریں دن، ربنا لیقیم الصلاۃ، اللہ سیاں تیرے گھر دے کول تہوں پیا ٹکینا تاکہ نماز دے پابند بن ونجن، نماز قائم کرن، نمازاں پڑھن میری اولاد۔ تیرا میری حالات کو جے جلے دعا منگتے ہیں، آدھے ہیں اللہ ساری اولاد کو حکومت عطا کر، اللہ ساری اولاد کو بادشاہی عطا کر، اللہ ساری اولاد کو مال جائیداد عطا کر، اللہ ساری اولاد کو ملک دا صدر بناویں ہا، وزیر اعظم بناویں ہا، وزیر اعلیٰ بناویں ہا، اللہ آرمی چیف بناویں ہا، اللہ ساری اولاد کو سونا دیویں ہا، زمینہ دیویں ہا، مربع دیویں ہا، لیکن اللہ دے پاک پیغمبر کو یہ تک کوئی فکر نہیں، فکر آیا تائیو اللہ سیاں میں تاہوں پیا ٹکینا تاکہ نماز دے پابند بنن۔ اس واسطے علماء کرام نے لکھے اپنی اولاد دے نال سب تو وڈی خیر خائیے جو بندہ دنیا تو ونجے تے اپنی اولاد کو نمازی بنا کے ونجے۔ جیرے ویلے میں آپ نماز نہیں پڑھتا تو میری اولاد کیویں پڑھسی، جلے اماں نہیں پڑھ دی دھیری کیویں پڑھسن، جلے سورا نہیں پڑھتا باقی کیویں پڑھسن۔ پہلے آپ وڈا گھر دا نماز پڑھسی تو چھوٹے پڑھسن۔ اس واسطے میرے آقا نے فرمایا کلکم مسئول ان رعیت ہی، میرے آقا فرمیندن تواڈے وچوں ہر گھر دا سربراہ قیامت دیوں دے کولو سوال کیتا ویسی، تو جو گھر دا وڈا ہمیں تو حویلی دا وڈا ہمیں، ایویں سمجھو تو اپنی حویلی دا بادشاہ ہمیں، اے سارے تیرے ماتحت ہن، تیرے پتر تیرے ماتحت ہن، تیرا دھیری تیرے ماتحت ہن، تیری بیوی تیرے ماتحت ہے، چلو میاں تیری سارے ملک تے حکومت کہنا ہے، سارے ضلع تے حکومت کہنا ہے، سارے موضع تے حکومت کہنا ہے، ساری وسطی تے گاؤں تے چک دے اندر حکومت کہنا ہے، لیکن کم از کم تیری اپنی حویلی دے اندر تا تیری حکومت ہے۔ اس واسطے ہر وڈے سربراہ کنے پچھا ویسی تیری میاں سرداری تے حکومت دے اندر نمازاں کیوں نہ پڑھ دے ہم؟